خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے. اے نال پڑھنا بوسی جیڑا نہ بولے ایک دانہ نہیں لبنا. خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے. خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے. لکھا بھلیاں تے بھٹکانو راہ لایا صحابہ نے. خدا دے دین بڑا قابل غور شعر ہے. وزیر ارشایتے ہیں دو حضور پاک دے وزیر ارشان دے دون. وزیر ارشایتے ہیں دو حت فرشایتے ہیں دو. ارشان دے وزیر فرشتے دو زمین اتے دو صحابہ ابو بکر صدیق تے عمر بن خطاب. ان دی گل شاعر پہ کردا ہے. وزیر ارشایتے ہیں دو حت فرشایتے ہیں دو. اے رہنے نال آقا دے تو بھاوے پٹ تے بھاوے رو. میں سمجھ کو نہیں دوبارہ پڑھنا. وزیر ارشایتے ہیں دو حت فرشایتے ہیں دو. اے رہنے نال آقا دے تو بھاوے پٹ تے بھاوے رو. تعلق اے جیا سائی نال ہے لایا صحابہ نے. تعلق اے جیا سائی نال ہے لایا صحابہ نے. لکھا بھلیاں تے بھٹکانو راہ لایا صحابہ نے. خدا دے